دوویں میرے پھول نے، حسن بھی میرا پھول ہے، حسین بھی میرا پھول ہے، رضی اللہ تعالیٰ عنہ۔ اس واسطے پیار دیاں بولیاں بولنا چاہنا، حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے۔ پھر کہہ لو آواز اجے بریک اچھا موٹی کر سکتا، حسین دی حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے۔ آؤ تو جو فرما رہا، حسین دی میں وفا تو صدقے، سے مسلمان کو مسلمان کر دے۔ وہ پیغمبر جسے سید رسول کہتے ہیں، وہ پیغمبر جسے سید الرسل کہتے ہیں، اس کی امت کو ذرا تابع فرما کر دے۔ معزز سامعین و سامعات، ہر قسم دے حمد و ثنا اللہ رحیم و کریم دے ذات بابرکت واسطے، جس خالق کائنات نے مالک کائنات نے زمین بنائی، آسمان بنایا اور سارے جہاں دا نظام چلایا ہے، نظام شمسی، نظام قمری، چند سورج دا نظام، نہراں اور ندی نالیاں دا نظام۔ درود و سلام امام المرسلین، امام المواحدین، امام المجاہدین، میرے اور تہاڈے پیر و مرشد پوری دنیا دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، اللہ دے قرآن مجید فرقان حمید دی ایک آیت صحاباب دے سامنے، ایک آیت دا ایک حصہ تو صحاباب دے سامنے تلاوت فرمایا ہے۔ 22ویں سپارے دے شروع اندر اے آیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج مطہرات، آپ دے اہل بیت دے بارے قرآن مجید دی اس آیات، ان آیات دے اندر ذکر سورۃ الاحزاب اندر حضرات، میں انشاءاللہ العزیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آپ دے اہل بیت، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت اندروں صرف اور صرف زیادہ دو شخصیات دا ذکر کراں گا۔ اللہ سن سنا کے سانو انہاں دی سیرت طیبہ چو جو سبق مل رہے، اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، ایک دا نام سیدنا حسن رضی اللہ تعالی عنہ اور دوسرے دا نام حضرت حسین رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دونوں نواسے
آپ دے دو پھول حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں پھلاں نو سنگیا کردے سن اور آپ فرمایا کردے سن جویں لوکاں نو پھلاں تو خوشبو ہوندی ہے میں محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اپنے انہاں نواسے اندروں خوشبو ہوندی ہے۔ حضرات بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دے گھر اندر اللہ پاک نے حسن جیسا لال پیدا کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے 3 ہجری رمضان المبارک دا مہینہ سیدنا حسن دی پیدائش سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت با سعادت ہوئی۔ نبی پاک تشریف لے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ نے جا کے سوال کیتا بیٹی اپنا بیٹا لے کے آؤ، میرا بیٹا مینوں دکھاؤ۔ نبی پاک نے ہتھاں تے چکیا اور سرکار نے سوال کیتا علی پیارے نام کی رکھے آئے؟ ایک روایت دے مطابق حرب نام رکھے آئے جدا معنی جنگجو، دوسری روایت دے مطابق نام حمزہ رکھے آئے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں پیارے علی میں دا نام حسن رکھنا چاہنا، اچھا سونا تے حسن والا، اچھا تے سونا میں حسن رکھنا چاہنا۔ آپ نے فرمایا ٹھیک ہے یا رسول اللہ جویں تسی مناسب سمجھو۔ نبی پاک علیہ السلام نے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ دا نام خود حسن رکھیا۔ عقیقہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے خود حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا کیتا۔ اسی طرح حسین پیدا ہوئے، نبی پاک تشریف لے آئے، آپ نے پوچھیا نام کی رکھیا؟ دسیا گیا یا رسول اللہ یہ چاچے دے نام تے میں نام رکھے آئے جعفر رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے فرمایا نہیں میں محمد نو حکم ہویا ہے یہ دا نام حسین رکھیا جائے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پاک نبی نے اینا دا نام بھی آپ رکھیا حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ آؤ کون حسن و حسین؟ پیارے علی دے پیارے بیٹے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ لوگوں اہل بیت دا ایک فرد، اہل بیت دا ایک بشر، اہل بیت دا ایک شخص، ایک مرد اور ایک عورت سانو اپنی جان نالو عزیز ہے۔ آؤ جتے حسن دا تذکرہ کر دیو، حسین دا ذکر خیر کر دیو، علی دے بیٹے نے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ اوتھے میرے پاک نبی دے صحابی حضرت علی دا بائی حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ جو کہ جنگ اندر شہید ہوئے، وہ بھی پیارے علی دے بھائی نے، انہاں دا ذکر خیر کیوں نہیں؟ اے بھی میرے پاک نبی دے اہل بیت نسب اندروں نے، میرے پاک نبی دے نسب دے اہل بیت نے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ، اور اسی طرح حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے پائی، اسی طرح حضرت علی دے پائی طالب۔ حضرات یہ نبی پاک علیہ السلام دا اہل بیت نسب ہے۔ حضرت جعفر نے بھی کلمہ پڑھیا اور ایک جنگ اندر شہید ہو گئے۔ حضرت عقیل اور میرے پاک نبی علیہ السلام دے پیارے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بھی پائی نے۔ حضرات آؤ ایک اہل بیت دا فرد، ایک اہل بیت دا بشر سانو اپنی جان نالو عزیز ہے، ساڑھے ایمان دا حصہ ہے۔ آؤ توجہ فرماؤ، میں انشاءاللہ العزیز حضرت حسن اور حضرت حسین نبی پاک دے دعا پھلاں دا ذکر خیر کر کے اپنی بات نو ختم کراں گا۔ کون حسن اور کون حسین رضی اللہ تعالیٰ عنہ؟ اللہ پاک دا قرآن ہونا ساتھیاں ہونا نبی پاک علیہ السلام دے پیاریاں دا ذکر کر رہا ہے۔ نبی پاک علیہ السلام دا قرآن انہاں دا ذکر خیر کر رہے آئے، خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے۔ اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔
خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے اللہ پاک نے اپنے نبی دے اہل بیت دا ذکر اپنے پیارے قرآن پاک اندر فرمایا ہے خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے فرمایا لوگوں میں اہل بیت نو نبی پاک دے گھر والیاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل خانہ نو نبی پاک دے اہل بیت نو اللہ پاک نے پاک کر چھڑے آئے اللہ پاک نے ہر قسم دی پاکی حضرت حسن نو بھی عطا فرمائی ہے حضرت حسین نو بھی عطا فرمائی ہے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بھی اور بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ بھی اللہ پاک نے ہر قسم دی پاکی اپنے اہل بیت نو عطا فرما دیتی ہے سبحان اللہ سبحان اللہ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے اور لوگوں میں نپاکی نو دور کر چھڑے آئے میں غلاستہ نو دور کر چھڑے آئے میں انہاں تو خباستہ نو دور کر چھڑے آئے میں انہاں نو پاک کر دیتا ہے سبحان اللہ کہ اللہ پاک دا قرآن اپنے نبی پاک دے اہل بیت دا ذکر کر رہے آئے لوگوں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی علیہ السلام دا نواسا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو کربلا دی زمین اور کربلا دے میدان اندر شہید کیتا گیا اور انہاں دی شہادت دیاں پیشین گوئیاں تے میرے مصطفیٰ علیہ السلام نے میرے پاک نبی علیہ السلام نے دے دیتیاں سی ایویں گفتگو ایویں تاریخی واقعات پڑھ کے اور تاریخ دیاں گلاں پڑھ کے ایویں جرا نہ کریا کرو حضرت حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت حسین کوفے کیوں گئے تھے حضرت حسین کیا لینے گیا تھے اور لوگوں حسین دی شہادت دیاں خوشخبریاں میرے مصطفیٰ نے خود دیتیاں میرے آقا علیہ السلام دے صحابی ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سیدی سے پاکے میں ایک دن خواب اندر دیکھیا میرے مصطفیٰ میرے کول تشریف لے آئے خواب اندر نبی پاک دی زیارت ہوئی اور نبی پاک علیہ السلام نے ہاتھ اندر ایک خون دی شیشی پکڑی ہوئی ہے خون دی شیشی ہاتھ وچ پکڑی ہے میں پوچھیا یا رسول اللہ ایک ہی ہے فرمایا میرے حسین دا خون ہے اور او دے ساتھیاں دا خون میں چن رہا ہاں انہاں نو شہید کر دیتا جائے گا اور حضرت ابن عباس فرماندے نے اسے تاریخ تے اسے دن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا اور میرے پاک نبی دے صحابی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے خود ایک مقام تے ایک جنگ اندر خود اعلان آواز دے کے فرمایا ابو عبداللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کنیت آواز دے کے کیا ابو عبداللہ اسبر صبر کرنا فرات دے کنارے نہر فرات دے کنارے تینوں شہید کر دیتا جائے گا صبر کرنا پوچھا گیا علی تسی کیویں بات کر رہے ہو فرمایا میرے پاک نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا سی کہ اس میرے نواسے نو نہر فرات دے کنارے شہید کر دیتا جائے گا حضرات آؤ انہاں دی شہادت برحق ہے حسین دی شہادت برحق ہے کیونکہ میرے نبی نے ادیاں پیشین گوئیاں دیتیاں نے خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے فرمایا لوگوں سارے دے سارے پاک نے میرے نبی دے نواسے بھی سارے پاک نے میری نبی دیاں بیٹیاں بھی ساریاں پاک نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں بھی ساریاں پاک نے یہ سارے اہل بیت پاک نے حضرات میں گل کرا حضرت حسن دی اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کون حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے محبوب کریم علیہ السلام نے فرمایا من احب الحسن والحسین فقد احبنی ومن ابغضهما فقد ابغضنی نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے لوگو جنہیں میرے حسن نال پیار کیتا ہے جنہیں میرے حسین نال پیار کیتا ہے فقد احبنی گویا انہیں میں محمد نال پیار کیتا ہے صلی اللہ علیہ وسلم آؤ تو جو فرماؤ ذرا جتھے میرے پاک نبی نے اے فرمایا ہے نا جنہیں میری سنت نال پیار کیتا ہے جنہیں میری بات نال پیار کیتا ہے جنہیں میری سنت نال پیار کیتا ہے فقد احبنی
گویا انہیں میں محمد نال پیار کیتا ہے۔ وہ تے میرے پاک نبی نے یہ بھی فرمایا ہے وہ لوگوں جنہیں حسین نال پیار کیتا ہے، جنہیں حسن نال محبتاں کیتیاں ہے، جنہیں حسین دا احترام کیتا تے جنہیں حسن دا احترام کیتا ہے، آپ نے فرمایا فقد احبنی، گویا انہیں میں محمد نال پیار کیتا ہے۔ پر نال ہی میرے محبوب نے فرمایا وَمَنْ أَبْغَضَهُمَا فَقَدْ أَبْغَضَنِي، جنہیں نہ دعا دے نال بغض رکھیا انہیں میں محمد دے نال بغض رکھیا، یعنی جیڑا انہاں نال پیار کردا ہے وہ میرے نال بھی پیار کردا ہے، جڑا حسن تے حسین نال محبت نہیں کردا گویا او میں محمد دے نال بھی محبت نہیں کردا۔ حسین دا دشمن نبی دا دشمن ہے اور نبی دا دشمن حضرات حسین دا دشمن ہے۔ آؤ آؤ توجہ فرماؤ، حسین نال پیار کرنے والا گویا نبی پاک علیہ السلام نال پیار کردا ہے، جڑا حسین دے نال بغض رکھدا دل اندر گویا کہ نبی پاک علیہ السلام نال بغض رکھدا ہے۔ حضرات آؤ نبی پاک علیہ السلام دے گھر اندر پلن والے اور نبی پاک دی گودی اندر کھیلن والے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ، یہ تے دور دی بات ہے، وہ نبی پاک علیہ السلام دے گھر دی اسی تے مٹی نال بھی پیار کرنے ہاں، جڑی نبی پاک دے گھر دی مٹی ہے اسی تو اس مٹی دے نال بھی محبتاں کرنے ہاں۔ کیوں؟ آؤ صحیح بخاری اندر لکھے آئے اللہ پاک کے محبوب نبی کریم نے فرمایا بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ، نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ پاک کے محبوب نے فرمایا، آقا فرماندے لوگوں جن نے میرے ممبر تو لے کے تے میرے گھر تک جنی جگہیں نہ میرے ممبر تو لے کے میرے حجرہ پاک تک، میرے ممبر تو لے کے تے میرے حجرہ پاک تک جنی جگہیں نہ اللہ پاک نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا چھڑے آئے، ریاض من ریاض الجنہ بنا چھڑے آئے۔ حضرات تو کون ہو سکتا ہے نبی پاک دے گھر دی مٹی نال تے پیار کرے اور نبی پاک دیاں بیویاں دا انکار کرے، نبی پاک دی گھر دی مٹی نال تے پیار کرے، نبی پاک دے نواسیاں دے نال پیار نہ کرے۔ اور توجہ فرماؤ رائے او کیڑی مٹی ہے جدے بارے اسی تڑپ دے رہنے اسی ترس دے رہنے آئے اللہ جی کدوں ویلا آئے گا اسی بھی تیرے گھر اندر جاواں گے، پھر مدینہ پاک اندر جاواں گے، پھر محبوب دے حوضے، پھر محبوب دے منبر تو لے کے تے محبوب دے گھر تک جڑی جگہ آئے نا جنہوں اللہ پاک دے نبی نے جنت دا ٹکڑا کے آئے نا او دا دیدار کر کے آواں گے۔ آؤ تو جو فرماؤ را سانو حاجی دس دینے جنہ مدینہ تک آئے، سارے کہہ لوں اے نبی پاک دے اہل بیت نو نہیں مندے جناب فلاں نبی پاک دے اہل بیت دا منکر ہے، او لوگوں اہل بیت تے دور دی گال ہے، اور نبی پاک دے بیت دی مٹی نال بھی اسی پیار کرنے ہاں، نبی پاک دے گھر دی مٹی دا بھی اسی احترام کرنے ہاں۔ آؤ تو جو فرماؤ پیار نہ کہنا جانا سانو حاجی دس دینے او جنہ مدینہ تک آئے، امی عائشہ صدیقہ دا، امی عائشہ صدیقہ دا کاروبار بڑا سونا۔ حضرات تو جو فرماؤ رہا ہے میں عرض کی کر رہے ہیں کون حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات تو جو کرو رہا ہے جی میں میرے پاک نبی علیہ السلام نے فرمایا ہے جنہیں حسن نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا ہے۔ حضرات کہتے میرے پاک نبی نے فرمایا ہے جنہیں میری سنت دے نال پیار کیتا گویا انہیں میں محمد دے نال پیار کیتا ہے۔ لہذا تو جو فرماؤ رہا ہے میں دعوت فکر دینا چاہنا اور لوگوں جی میں مسواک کرنا نبی پاک دی سنت ہے، اور جی میرا فالو دین نبی پاک دی سنت
سنت ہے، اچھی آمین کہنا نبی پاک دی سنت ہے، تخنیت و سلوار اوپر کرنا اے میرے محبوب کریم دی سنت ہے۔ حضرات حسن نال پیار کرنا، حسین نال پیار کرنا، حسن دا احترام کرنا، حسین دا احترام کرنا، نبی پاک دے اہل بیت دا احترام کرنا، یہ بھی نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ نبی پاک حسن و حسین نال پیار کر دے سن، نبی پاک حسین نال محبتاں کر دے سن، انیاں محبتاں بلکہ میرے محبوب علیہ السلام نے ایک دن میرے پاک نبی دے صحابی حضرت اسامہ بن زید کو رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک محبوب علیہ السلام دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے کول تشریف لے گئے نے اور نبی پاک علیہ السلام نے جا کے فرماندے نے کسے کم واسطے نبی پاک دے دروازے تے گئے نے، دروازے تے کھڑے ہو جاندے نے، تھوڑی دیر تو بعد اپنے کماں تو فارغ ہو جاندے نے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نہ گلاں کردے پے نے، گفتگو کردے پے نے، گفتگو کردیاں حضرت اسامہ دیاں نظراں میرے پاک نبی دی بکل تے پے گئیاں، میرے پاک نبی دی چادر تے پے گئیاں۔ حضرت اسامہ کہن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے چادر دے اندر کیڑی چیز ہے، اے بکل دے اندر کیڑی چیز حرکت کردی پئی ہے؟ میرے محبوب علیہ السلام نے وہ چادر اوپر اوڑی ہے جڑی چادر دا ذکر اللہ پاک دا قرآن بھی کر رہے آئے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ ادھی آواز موٹی کر لو تھوڑی جی، وہ بیس کھول دو تھوڑی جی، اور جدھر بیس لکھے نا BASS بیس وہ تھوڑی جی کھول دو۔ میرے محبوب کریم علیہ السلام نے آپ نے چادر دی بکل ماری، آؤ آؤ کون حسن کون حسین رضی اللہ تعالیٰ عنہ، لوگوں حسن و حسین سے پیار کرنا، حسن و حسین نہ محبت کرنا اے میرے محبوب کریم علیہ السلام دی سنت ہے۔ نبی پاک علیہ السلام نے چادر دی بکل ماری ہے اور میرے پاک محبوب دے صحابی پوچھ دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اے چادر دے تھلے کی لکا کے رکھے آجے؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا آپ منہ نہیں بولے، نبی پاک نے زبان نو حرکت نہیں دی تھی بلکہ میرے پاک نبی نے اپنے ہاتھ مبارک دے نال انج چادر نو پیچھے ہٹایا ہے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کی منظر دیکھے آئے، ایک پاسے حسین چمڑے تے ایک پاسے حسن چمڑے آئے، ایک سائڈ تے حسن چمڑے آئے دوسری سائڈ تے حسین چمڑے آئے۔ سبحان اللہ سبحان اللہ، نبی پاک دے نال چمٹے ہوئے نے، انیاں محبتاں تے انہاں پیار میرے پاک نبی نواسیاں نہ کر دے نے۔ اندر اٹھ کے دروازے تک آئے نے، اے نہیں سوچیا چل حسن نو چھڑ کے چلا جانا ہے، ایک نو چک کے لے جانا دوسرے نو بٹھا جانا ہے، یا دروازے تک تے گل سننے واسطے چلا دوبارہ پھر واپس آ جانا، چلو حسن و حسین نو ایتھے بیٹھے رہنا نہ انج کچھ اندر دوویں لائے میرے محبوب نے، آپ اسی طرح دروازے تے آ گئے۔ حضرات اس قدر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم حسن دے نال پیار کر دے، اس قدر میرے پاک نبی علیہ السلام حسین نال پیار کر دے، اسے واسطے اللہ پاک دا قرآن بھی اعلان کر رہے آئے، فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے او لوگو حسین بھی پاکے حسن بھی سارے کو حسن بھی نبی پاک دے سارے اہل بیت پاک نے، نبی پاک دیاں بیویاں بھی پاک نے۔ حضرات آؤ میں انشاءاللہ آگے جا کے عرض کرنا، آنکھوں کے لو جی حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرن دے نال ملے گا کہ انہاں دی شان تے عظمت بیان کرن دا سانو کی فائدہ ہوئے گا، سنن دا سانو کی فائدہ ہوئے گا۔ حضرات آؤ میں آگے جا کے انشاءاللہ عرض کرنا، حضرت حسن حسین
حسین نہ محبت دا فائدہ کی ہوئے گا؟ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا لوگوں سارے دے سارے پاک کر دیتے نے، حسن بھی پاک حسین بھی پاک، حسن بھی پاک حسین بھی پاک۔ ایک دن میرے پاک نبی تشریف فرمانے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول حسن بھی میرے پاک نبی دے کول نے، حسین بھی میرے پاک نبی دے کول نے، انج دونوں نواسے میرے مصطفیٰ دے کول نے۔ میرے پاک محبوب علیہ السلام نے کی فرمایا؟ آپ نے فرمایا ہاذانی ابنایا، اے اللہ اے دونوں میرے بیٹے نے، دونوں میرے بیٹے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ان نواسیاں نال محبت کرنا میرے محبوب دی سنت جے، پوتریاں نال بھی پیار کریا کرو پر دوتیاں نال پیار کرنا اے نبی پاک علیہ السلام دی سنت جے۔ میرے محبوب نے نواسیاں دے نال محبتاں کر کے، میرے پاک نبی نے نواسیاں دے نال پیار کر کے آن والی نسلاں نوں پیغام دے دیتا ہے، او لوگوں نواسیاں دے نال پیار کرنا ہے، اپنے دوتیاں دے نال پیار کرنا ہے، اپنے دوتیاں دے نال محبتاں کرنیاں نے، انہاں دے نال محبتاں تے شفقتاں کرنیاں نے۔ ہاذانی ابنایا، لفظاں تے غور کرو، میرے محبوب بیٹا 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 کہہ کے، حالانکہ نواسے نے دوتے نے نبی پاک علیہ السلام دے آپ دے سکے بیٹے نہیں، لیکن وہ دے باوجود محبت ہے نہیں، آپ بیٹا بیٹا کہہ کے پکار دینے۔ معذرت دے نال غصہ نہ کرے ہو، ایتھے بڑے بڑے میرے بزرگ ایسے بیٹھے نے جنہاں دیاں عمراں ننگیاں عمراں گزر گئیاں نے، انہاں اج تک اپنے سکے بیٹے نو پتر تے بیٹا کہہ کے نہیں پکاریا۔ انہاں اندر کوئی محبت نہیں، کوئی پیار نہیں، انہاں کدی اپنی اولاد نو پتر تے بیٹا محبت نہ نہیں پکاریا، جویں میرے پاک نبی اپنے نواسیاں نو پیار نال پکار دے پے نے، اپنے نواسیاں دے نال محبت کر رہے نے۔ اللہ پاک نے محبوب نے فرمایا ہاذانی ابنایا، اور پھر میرے پاک نبی نے فرمایا، آپ نے فرمایا اے میرے بیٹے نے، اور میرے پاک نبی نے فرمایا وبنا ابنتی، اے تے میری بیٹی دے بھی بیٹے نے، تے میرے بھی بیٹے نے۔ اور پھر میرے پاک نبی نے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما۔ اللہ پاک کے محبوب نے فرمایا اللہ جی میں نہ دوواں نال پیار کرنا وا، اللہ میں نہ دوواں دے نال محبتاں کرنا وا، میں حسن نال بھی پیار کرنا وا، اللہ میں حسین دے نال بھی پیار کرنا وا۔ اللہ جی جے تو بھی حسن و حسین دے نال پیار کر، اللہ جڑا حسن نال پیار کرے، اللہ جڑا حسین نال پیار کرے، اللہ تو بھی او دے نال پیار کر۔ سبحان اللہ۔ مطلب کی سمجھایا ہے، او لوگوں جڑا حسن و حسین نال پیار کرے گا، جڑا حسن و حسین دا احترام کرے گا، حضرت حسن دا نام آئے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین دا نام آئے رضی اللہ تعالیٰ عنہ، اے دا فائدہ ہوئے گا اللہ پاک دے محبوب دی دعا دے مستحق ہو جاواں گے۔ نبی پاک دعا دے کے گئے نے اللہ تو بھی دے نال پیار کر، اللہ تو اپنا محبوب بندہ بنا لے انہوں، اللہ تو اپنا پیارا بندہ بنا لے جڑا حسن نال پیار کردا ہے، جڑا حسین نال پیار کردا ہے۔ اور پھر میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا اتنا پیار حسین دے نال، اتنا پیار حسن دے نال۔ میرے پاک نبی نے فرمایا، میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا، آقا فرماندے لوگوں دنیا دے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ دونوں میرے پھول نے، حسن بھی میرا پھول ہے، حسین بھی میرا پھول ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اس واسطے پیار دیاں بولیاں بولنا چاہنا، حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے۔ پھر کہہ لو آواز اجے بریک اچھا موٹی کر دیں، حسین دی حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے۔ آؤ تو جو فرما رہا حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے۔ جیڑے بھوئے تو منگدارے آئے، جیڑے بھوئے تو منگدارے آئے، او
صدقے حسین دی میں وفا تو صدقے کون حسین رضی اللہ تعالیٰ عنہ سواری جس دی رسول بندن میرے آقا جا رہے نے نبی پاک دے دونوں کندیاں تے حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ دوویں سوار نے دیکھن والے نے دیکھے آنکھیں لگا ہاں سواری کنی پیاری ہے سواری کنی آلہ ہے میرے محبوب جلدی بولے آپ نے فرمایا سواری ہی آلہ نہیں سوار بھی بڑے آلہ نے سوار بھی بڑے رتبے اور بڑے بلند مقام والے نے اس واسطے پیار نہ کہنا چاہنا حدیث پاک دا ترجمہ توجہ فرما رہا ہے سواری جس دی رسول بند جیڑے آقا دے پھول بندن او پھول آلہ او پھول آلہ تے پھول دی میں فضا تو صدقے حسین دی میں عطا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حضرات کون حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے بیٹے حسین میرے پاک نبی دے نواسے میرے پاک نبی دے دوتے حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے محبوب صحابہ اکرام دن ایک دعوت جا رہے نے اور نبی پاک نے راستے ویکھیا گلی اندر حسین کھیل دے پہنے رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محبوب علیہ السلام نے ویکھیا اور قرآن پاک دی آیت بھی نال سن دے جاؤ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ پاک دا قرآن ان پاک باز ہستیاں دا ذکر کر رہے آئے انہاں پیاریاں دا ذکر کر رہے آئے میرے پاک نبی گلی جو جا رہے ہیں حسین بھی اگے کھیلنا پہ آئے میرے آقا حسین دے پیچھے دوڑنا شروع کر دینے نے سبحان اللہ او محبتاں کر کے دکھائیاں میرے پاک نبی نے بچیاں دے نال اتنا پیار حسین دے نال حسین اگے اگے میرے نبی پیچھے پیچھے سبحان اللہ حسین کدی سجے جاندے تے کدی کھبے جاندے میرے آقا حسین دے پیچھے پیچھے دوڑ دے جا رہے نے فرت محبت دے نال پیار دے نال پکڑ لیندے نے اور میرے پاک نبی نے پکڑیا حسین رضی اللہ تعالیٰ عنہ ٹھوڈی مبارک پہ ہاتھ رکھے آئے چہرے تو میرے پاک نبی بوسے لے رہے نے اور نال میرے محبوب نے فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا حسین منی وانا من حسین آپ نے فرمایا لوگو حسین میرے وچوں ہے اور میں حسین وچوں آ سبحان اللہ حسین میرا تے میں حسین دا حسین میرے خاندان دا تے میں حسین دے خاندان دا حسین میرا اہل بیت ہے حسین میرا اپنا بیٹا ہے سبحان اللہ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بارے یہ جملے ارشاد فرمائے اور نال ہی میرے محبوب نے فرمایا آپ نے فرمایا من احب اللہ من احب حسین اللہ جنا حسین نہ محبتاں کردا ہے اللہ تو بھی اتنا پیار کر اللہ تو بھی اتنا محبتاں کر کون حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام جا رہے نے نبی پاک علیہ السلام بیٹھے ہوئے نے صحابہ دا مجمع ہے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرما دے صحابہ کوئی جنتی ویکھنا چاہتے ہو دنیا تے کوئی جنتی شہزادہ ویکھنا چاہتے ہو صحابہ نے کیا یا رسول اللہ کیوں نہ ویکھیے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین جاندے پہنے نبی پاک نے اشارہ کر کے فرمایا فَلْيَنْظُرْ إِلَى الْحُسَيْنِ آپ نے فرمایا او جڑا میرا نواسا حسین جا رہے آئے نا ایدہ سمجھو جنت دا شہزادہ جا رہے آئے یہ جنتی نوجوان جا رہے آئے یہ جنت دا شہزادہ جا رہے آئے سبحان اللہ سنو کون حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں محبتاں انہاں پیار حسین دینا میرے پاک نبی کر دینے انہاں پیار حسن دینا کر دینے ایک دن میرے آقا ممبر تے تشریف فرمانے ترمذی شریف اندر روایت موجود ہے آقا سونے ممبر تے تشریف فرمانے حضرت
حسن آئے حضرت حسین آئے رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے محبوب منبر تے تشریف فرمانے حدیث پاک دے الفاظ سنیا نے اذ جاء الحسن والحسین علیہما قمیصان احمران یمشیان ویسران سرخ رنگ دیاں قمیضاں پائیاں ہویاں نے مسجد اندر تشریف لے آئے نے کدی ڈگ دینے کدی اٹھ دینے کدی ڈگ دینے کدی اٹھ دینے سبحان اللہ چھوٹی جی عمر تے ننی جی عمر ہے حسین رضی اللہ تعالیٰ عنہ لوگوں میرے پاک نبی دے صحابہ نو حضرت حسین اور حسن دے نال کنا پیارے نال نال اے بھی نوٹ کر دے جاؤ ایویں لوگ بدتمیزیاں کر دینے کہ صحابہ نعوذ باللہ نبی پاک دے اہل بیت نہ پیار نہیں سی کر دے حسین نال حسن نال نبی پاک دے صحابہ دا اس قدر پیارے کہ نبی پاک دے نواسے مسجد اندر آئے نے انہاں جڑیاں قمیضاں پائیاں نے صحابہ نے قمیضاں دا رنگ بھی نوٹ کر لیا ہے کہ قمیض کیڑی پائیے اور کپڑے کیسے پائے نے اے بندہ ایداں دیاں چیزاں نوٹ کدوں کردا ہے جدوں محبت ہوئے جدوں پیار ہوئے وہ تو بندہ ویندا ہے اس جگہ تے بندہ نظر ماردا ہے او دے بندہ انگ انگ تے نظر ماردا ہے جتنا محبت ہوئے جتنا پیار ہوئے صحابہ نو حسن و حسین نال پیار سی صحابہ نے حضرت حسن اور حسین دیاں قمیضاں دا رنگ بھی نوٹ کر کے حدیث پاک اندر ذکر کر دیتا اے ڈگدے آ رہے نے نبی پاک منبر تے تشریف فرمانے نبی پاک نے منبر چھڑیا آپ نے جا کے حسن نو پھڑیا حسین نو پکڑیا اور لے آ کے منبر دے قریب بٹھا لیا اور میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا صدق اللہ انما اموالکم و اولادکم فتنہ میرے محبوب نے فرمایا اللہ پاک نے سچی کیا ہے اولاد بھی فتنہ مال بھی فتنہ ہے میرے بچے آئے میں برداشت نہیں کر سکیا میں منبر چھوڑ دیتا تے بچیاں نو پکڑ لے آئے سبحان اللہ اس قدر میرے پاک نبی پیار کر دینے آؤ ایک اور حدیث پاک سنو دائی ایک دن میرے پاک نبی جناب محمد سارے نہیں بولے سارے صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک دن میرے پاک محبوب علیہ السلام بیٹھے ہوئے نے حسن بھی آئے حسین بھی آئے رضی اللہ تعالیٰ جدو میرے پاک نبی فوت ہوئے نے نا آقا دنیا تو گئے نے ادو حضرت حسین دی عمر صرف 7 سال سی 7 سال جدو نبی پاک دنیا تو رخصت ہو گئے آپ دا وصال مبارک آپ دا انتقال ہویا نبی پاک دنیا تو رخصت ہوئے اس وقت حضرت حسین دی عمر 7 سال سی صرف 7 سال اور یعنی معصوم بچے سن اور اس تو پہلے معصومی دی عمر اندر ایک دن حضرت حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہ جی میں بچے آپس اندر محبت دے نال کشتی کر دینے آپس اندر کول کر دینے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آپس اندر کشتی کرن لگ گئے کولن لگ گئے اور میرے پاک نبی علیہ السلام تشریف فرمانے نبی پاک علیہ السلام نے فرمایا خذ یا حسن حسن پڑھ لے حسن پڑھ لے خذ یا حسن خذ یا حسن حسن نو پڑھ لے سبحان اللہ جویں اسی کول کھلو کے اپنے بچیاں نو دلیریاں دینے آ اینو جناب ایتھوں پڑھ لے تانوں پڑھ لے تے لگوں پڑھ لے سبحان اللہ میرے پاک نبی اپنے پیارے نواسیاں دیاں کشتیاں دیکھدے پے اور میرے پاک نبی فرماندے نے خذ یا حسن خذ یا حسن ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی قریب تشریف فرمانے ماں جی نے جس والے بار بار لفظ سنے نا خذ یا حسن ماں جی فرما دیا نے آقا جی ایک ہی کر دے پے بار بار حسن کی جا رہے پڑھ لے حسن حسین دا نام کیوں نہیں لیندے میرے پاک نبی نے فرمایا نہیں ایسا تو نہیں دیکھیا سامنے جبریل کھڑے نے جبریل کہندے بیسان خذ یا حسین آسمانہ تو اللہ پاک نے
جبریل نو بھیج دیتا ہے، فرمایا جا جبریل جلدی جائے، میرا نبی حسن دا ساتھ دے رہے آئے، میں اللہ پاک حسین دا ساتھ دینا چاہنا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جبریل کہندے بہنے خذ یا حسین، او حسین تو بھی پکڑ لے، تو بھی پکڑ لے۔ سبحان اللہ۔ اے نے حسین دیاں شاناں، اے نے حسن دیاں شاناں، او جنہ دیاں کشتیاں بھی اللہ دیکھدا تے مصطفیٰ دیکھدے بہنے، جنہ دیاں کشتیاں بھی مصطفیٰ دیکھدے بہنے، اور عرشاں والا رب دیکھدا پہ آئے، اور جبریل آپ کشتیاں کراندا پہ آئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس ماں سے کہنا چاہنا وا کہ حسن و حسین دیاں شاناں، کہ حسن و حسین دیاں شاناں، سارا جگ جس دا ہے پروانہ، سارا جگ جس دا ہے پروانہ، زہرا دیاں اکھیاں دے نور دوویں، زہرا دیاں اکھیاں دے نور دوویں، حیدر دے جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے، او جنتن من دین توارے نے۔ آؤ تو جو فرما رہا ہے حسین دی بات آئی ہے، حسین رضی اللہ تعالیٰ عنہ، حسن رضی اللہ تعالیٰ عنہ، حسین دی شان بھی بڑی اعلیٰ، حسن دی شان بھی بڑی اعلیٰ ہے، اور لیکن لوگوں حسن و حسین دی محبت دے اندر آکے نبی پاک دے دوسرے صحابہ تے تبرہ نہ کریا کرو، نبی پاک دیاں بیویاں دے، نبی پاک دیاں ازواج مطہرات دے، لوگ نبی پاک دیاں ازواج مطہرات دے بارے بدتمیزیاں نہ کریا کرو، انہاں دیاں گستاخیاں نہ کریا کرو۔ اس واسطے کہنا چاہنا وا کی شان دساں امی اے شادا، او کی شان دساں امی اے شادا، جی دی شان دے وچ قرآن آیا، او بیٹی پاک صدیق دیے، جد شوہر نبی پیارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ لوگ طرح طرح دیاں گلاں کر رہے ہیں اور طرح طرح دیاں تبرہ بازیاں، بلکہ آپ پچھلے چند 2-4 دن پہلے اسلام آباد کے اندر ایک کتے نے بڑی بڑی بکواس کی تھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے مارے۔ آؤ لوگو، ساڈا تے یقین اور ایمان ہے، ساڈا ایمان ہے اس بات تے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے اب حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک ایک ایک صحابی جنتی ہے، ایک ایک صحابی جنت دا حقدار ہے، جڑا حضرت ابو بکر صدیق تو لے کے ایک ادنا صحابی تک بھی اگر کسی دے ایمان اندر کسی دے جنتی ہون اندر شک کردا ہے، لوگوں دے ایمان تے شک کیتا جا سکتا ہے، لیکن نبی پاک دا صحابی دے جنتی ہون اندر شک نہیں ہو سکتا۔ بولو معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی جنتی نے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی جنتی نے۔ اس واسطے پیار نہ کہنا چاہنا ہے اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے، اصحاب نبی دے پیارے نے۔ تہاڈی بھی گواہی پہ جے قیامت والے دن تہانوں تسی بھی کھڑے ہونا، اللہ جی اسی تے تیرے نبی دے صحابہ دا احترام کرن والے سا، اسی تو انہاں نوں پیارے کہن والے سا، اصحاب نبی دے پیارے نے، او جنہ تن من دین تو وارے نے۔ آؤ تو جو فرما رہا ہے کی شان بلال سہارے دا، او جن ساتھ نہ چھڑیا پیارے دا، تھلے ریت اٹھے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ حضرات میرا بھی دل کردا ہے اور جنہیں جمعہ پڑھن واسطے آئے ہو میں سب واسطے دعا کرنا، یا اللہ قیامت والے دن جنت بھی دینا اور اپنے محبوب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے گوانڈ دینا۔ اللہ نبی پاک دے محلے اندر ساڈا جنت اندر بھی مکان ہے، کیوں بھی دل کردا ہے نا سارے آندا۔ اور پھر حدیث پاک سنو، آؤ میں دسنا چاہنا حسن و حسین دے نال محبت
محبت کرے فائدہ کی ہوئے گا. ایک فائدہ پہلے بھی بیان کر چکے ہیں کہ او دے نال اللہ بھی پیار کرتا ہے. جڑا حسین نہ محبت کرتا ہے, حسن نہ محبت کرتا ہے, او دے نال اللہ بھی پیار کرتا ہے. اللہ بھی وہ محبت کرتا ہے, اللہ بھی وہ پیار کرتا ہے. حضرات آؤ میں دسنا چاہنا قیامت والے دن محبوب دا جنت اندر ساتھ کیویں ملے گا. اللہ پاک کے محبوب علیہ السلام نے فرمایا ہے, نبی پاک علیہ السلام نے فرمایا ہے, من احبنی او جن نے میرے نال پیار کیتا, نبی پاک فرما رہے نے جن نے میرے نال پیار کیتا وَأَحَبَّ غَازَيْن. ایدہ میرے پاک نبی نے حسن دا ہاتھ پکڑے آئے, ایدہ حسین دا ہاتھ پکڑے آئے, دوواں دے ہاتھ پکڑے ہوئے نے, اور میرے پاک نبی نے فرمایا جن نے میرے نال پیار کیتا اور انہاں دوواں حسن و حسین دے نال پیار کیتا, اور میرے محبوب نے فرمایا وَأَبَاهُمَا انہاں دوواں دے باپ علی دے نال پیار کیتا, وَأُمُّهُمَا انہاں دوواں دی ماں دے نال پیار کیتا, یعنی بی بی فاطمہ زہرا دے نال رضی اللہ تعالیٰ عنہ. میرے محبوب نے فرمایا کان مائی فی دراجتی یوم القیامہ. نبی پاک علیہ السلام نے فرمایا, آقا فرماندے ہیں لوگوں او قیامت والے دن میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کول ہوئے گا, اور نبی پاک دے گوانڈ ہوئے گا, اللہ پاک انہوں جنت اندر میرا ہمسایہ بنا دے گا, وہ میرا گوانڈی بن جائے گا. جڑا حسن نال پیار کردا ہے, جڑا حسین نال پیار کردا ہے, جڑا علی نال پیار کردا ہے, اور بی بی فاطمہ دے نال پیار کردا ہے رضی اللہ تعالیٰ عنہ. آؤ لوگوں توجہ فرماؤ رہا ہے, کون حسین رضی اللہ تعالیٰ عنہ, جدا کرانا اتنا اونچا, جدا کار اتنا اونچا ہے, جدا کرانا اتنا اونچا ہے. اور لوگوں کائنات دے اندر بڑے بڑے کرنے, بڑے بڑے چودھریاں دے کر بھی نے, بڑے بڑے ڈیرے داراں دے کرنے, بڑے بڑے جگیرداراں دے کرنے. میں اس کرانے دی گل کر رہا ہاں جدا ذکر اللہ پاک دا قرآن کر رہا ہے, جدے تذکر اللہ پاک دا قرآن کر رہا ہے. آؤ تو جو فرماؤ نا, حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال. یہ شان کیوں ملیا حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ, اے مقام کیوں ملیا؟ میرے نبی دے نواسے نے, میرے نبی دی بیٹی دے بیٹے نے حضرت حسین حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ. اس واسطے پیار نہ کہنا چاہنا وائے, حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال, سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثال. آؤ تو جو فرماؤ رہا, رب نے نبی دا شان ودایا, عرشاں تے رب کول بلایا. رب نے نبی دا شان ودایا, عرشاں تے رب کول بلایا. فرشاں تو عرشاں تے, فرشاں تو عرشاں تے, فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال. دشمن سی ایک بڑھڑی مائی, دشمن سی ایک بڑھڑی مائی, آقا جس دی گٹھڑی چائی, آقا جس دی گٹھڑی چائی. دشمن دا بوجھ اٹھانے دی, بھئی دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال. رب نے حسن دا شان ودایا, حسین نے اعلیٰ رتبہ پایا. کربل جسر نو کٹانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانے دی
نہیں ملدی مثال اور تو جو فرما رہا علم نشرح دے سینے والا ملیا مدنی مدینے والا اے میرے حسین دا نانا ہے اے میرے حسن دے نانے نے رضی اللہ تعالیٰ نو آؤ لوگو تو جو فرماؤ کون حسن و حسین رضی اللہ تعالیٰ نو حسین تیرے گھرانے کو سلام حسن تیرے گھرانے کو سلام رضی اللہ تعالیٰ نو اسے واسطے پیار دیاں بولیاں بولنا چاہنا ہے وہ لوگوں کے نواسے کی دینے اس نانے دی شان کیے علم نشرح دے سینے والا ملیا مدنی مدینے والا ملیا آقا مدینے والا قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دنانے دی نہیں ملدی مثال حضرات اللہ پاک دے کلو دعا کرو اللہ پاک سنو نبی پاک علیہ السلام دے اہل بیت اور نبی پاک دے کلہم صحابہ ابو بکر صدیق حضرت عمر حضرت عثمان سیدنا علی رضی اللہ تعالیٰ نے سارے صحابہ دے نال اللہ پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے اور اس پاکستان دی انتظامیہ کے بھی اسی گزارش کرنا چاہنے ہیں ایسے خبیث انسان جڑے ان صحابہ اکرام تے بھونک دینے اور اپنی زبانہ تو بدتمیزی کر دینے اور اپنی زبانہ تو انہاں صحابہ اکرام تے تبرہ بازیاں کر دینے انہاں دی زبان نو لغام دیتی جائے اگر پاکستان اندر امن چاہتے ہو اگر پاکستان دے اندر سکون چاہتے ہو پھر انہاں دی زبان نو لغام دیتی جائے ورنہ حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور نبی پاک دے دیگر صحابہ تے جانا دین والے الحمدللہ پاکستان اندر موجود نے انہاں دی عزت سے حرف نہیں آن دیں گے اگر جان دی قربانی بھی دینی پئی صحابہ اکرام واسطے مسلمان جانا دین واسطے تیار نے لیکن نبی پاک دے اہل بیت اور نبی پاک دے صحابہ اکرام دی شان اندر آنچ نہیں آن دیں گے اللہ پاک دے کلو دعا کرو اللہ پاک سانو نبی پاک دے صحابہ دا سچا محب بنائے اور نبی پاک دے اہل بیت دے نال سچا اور پکا پیار کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین